اوہ سعودیہ وچ وسدا پیا، اسی ایتھے۔ اوہدیاں یاداں، خاص کر کے زید گنیاں، آپ سعودی عرب تشریف بیٹھے نیں لے کے، اوہناں دا دوہڑا اے۔ اللہ سجن انمول عطا کیتا اے، کراں کیوں نہ میں وڈیائیاں۔ اللہ سجن انمول عطا کیتا اے، کراں کیوں نہ میں وڈیائیاں۔ او خوش ہو کے اپنے شہر دے وچ ونڈاں کیوں نہ میں مٹھیائیاں۔ تے اکھیں جدوں دیاں لڑیاں نال زیدی دے، اکھیں جدوں دیاں لڑیاں او نال زیدی دے، وت مکیاں ڈھیر جدائیاں۔ تے اللہ حافظ آکھ کے ٹر گئیاں نیں میتھوں فیصل دور جدائیاں۔ آہدا بئی تسی جدن دے ٹر گئے وطناں توں، میرا وسدا گھر نہیں چھڈیا۔ تسی جدن دے ٹر گئے وطناں توں، میرا وسدا گھر نہیں چھڈیا۔ انج ماریا تیر وچھوڑیاں دا، کوئی ثابت پر نہیں چھڈیا۔ تے کی پچھنا مینوں زید دا چن، میرا جدن دا در نہیں چھڈیا۔ اوئے اوسے دیہہ دی منجی اتے ڈھہہ پئے آں، کم ساڈے والا کر نہیں چھڈیا۔ واہ جی واہ۔ آہدا سعودی عرب چ گئے آسے، تے سجنا انج سٹیا جویں مکتی ڈھئے آسے۔ چن پہلی آئی یا دو سی، چن پہلی آئی یا دو سی، میری نظر اچانک پئی اے۔ او کسے شے دے نال ایہہ ملدا اے، جھٹ سوچ دماغ اچ رہی اے۔ تے یوسف دی سوچ اخیر اتے، تے نبل دی سوچ اخیر اتے، پکی ذہن اچ گل کر لئی اے۔ او جویں نام اے سجن دی چیچی دا، اوہدی شکل تے آندے جائیے۔ اللہ حافظ ڈھول غریباں دا، تینوں کیہڑیاں بہہ سمجھاواں۔ چوہدری عبدالنبل حسین۔ اللہ حافظ ڈھول غریباں دا، تینوں کیہڑیاں بہہ سمجھاواں۔ تیرے وطن توں زیدی ٹر جاؤ اے، واللہ عالم کدن میں آواں۔ تے آہدا اکھیں سکدیاں رہسن ویکھن نوں، نالے اودریاں رہسن باہواں۔ او مینوں لڑیا بولیا ای معاف کریں، متے مر پردیس نہ جاواں۔ آہدا گجرات نہ بس جاوے، تے شہر شریکاں دا اے، اوہنوں آکھو رس جاوے۔ آہندا کہ اوہدے جناب تجمل حسین کتھے؟ فرانس، اوہناں واسطے دوہڑا۔ اوہدے ہوٹھ گلابی آپس وچ تے جدوں کردے ہن ملاقات، اوہدے ہوٹھ گلابی آپس وچ او جداں کردے ہن ملاقات، او گل وس توں بے وس ہو ویندی، کیویں روکاں میں جذبات۔ تے اوہدا چہرہ چن اے چودھویں دا، اوہدی زلف اندھیری رات اے۔ او گل مکدی کریے یوسف سائیں، اوہدی اکھ وچ بن کائنات اے۔ بڑی مہربانی، حوصلہ افزائی دا شکریہ۔ تے بول بڑا تساں نا، تے کوئی اسی تھانیوں نکل کے آئے آں، اسی چاہ وی پی لینے آں۔